تہانوں پتہ کہ کابل دے ایواناں دے وچ اک ہلچل ہے اور دہشت دے اڈیاں دے اتے سناٹا ہے۔ پاکستان نے آپدی بقا دی جنگ دا جیہڑا رخ ہے نا، اوہ موڑ دتا ہے۔ ایہہ محض اک فوجی کارروائی نہیں ہیگی، ایہہ اوہناں فتنہ جیہڑے پرور نیں نا، اوہناں دے خلاف اک اعلان جنگ ہے جنہاں نے امن نوں کمزوری سمجھیا سی۔ آپریشن غضب للحق، اک ایسا نام جنہے سرحد پار بیٹھے دہشت گرداں دے سوداگراں دے جیہڑیاں نینداں نیں نا، اوہ حرام کر دتیاں۔ لیکن ہن اک بہت وڈی خبر آئی ہے۔ پاکستان نے عید دے تقدس اور سعودی عرب، ترکیہ اور قطر ورگے برادر ممالک دی درخواست دے اتے اس آپریشن نوں 5 دن واسطے عارضی طور تے معطل کرن دا اعلان کیتا ہے۔ ایہہ وقفہ جیہڑا ہے، ایہہ گل یاد رکھو، ایہہ صلح نہیں ہے، ایہہ اک وارننگ ہے۔ ایہہ احترام ہے اوہناں رشتیاں دا جو کہ پاکستان نوں بڑے عزیز نیں۔ لیکن یاد رہوے کہ ایہہ مہلت صرف 5 دن دی ہے، اس توں اگے دی نہیں۔ اگر اس دوران اک گولی وی چلی یا کوئی وی بزدلانہ حرکت ہوئی، تے جواب جیہڑا نا، اوہ پہلے توں زیادہ شدید، ہولناک اور ہیبتناک ہوئے گا۔ پاکستانی افواج نے ثابت کر دتا ہے کہ اوہناں دے کولے ہر بزدلانہ چال دا توڑ موجود ہیگا۔ آپریشن غضب للحق دے نتائج سامنے آ چکے ہے اور ہن تک دیاں کارروائیاں دے وچ 707 فتنۃ الخوارج اور طالبان ہلاک کر دتے نیں۔ ایہہ اوہ لوک سی جو کہ مذہب دا ناں لے کے معصوماں دا خون بہاندے سی۔ 948 جیہڑے ہیگے نیں، اوہناں توں زائد دہشت گرد زخمی حالت دے وچ آپدیاں اڈیاں رگڑدے پئے ہے اور اوہناں دا تکبر خاک دے وچ مل چکیا ہے۔ پاکستان نے صرف افرادی قوت نوں نشانہ نہیں بنایا، بلکہ اوہناں دے پورے عسکری ڈھانچے نوں ہی ملیا میٹ کر دتا ہے۔ 255 افغان چوکیاں جو کہ دہشت گرداں دیاں سہولت کاری وچ استعمال ہوندیاں سی، اوہ مکمل طور تے تباہ کر دتیاں نیں۔ 44 اہم چوکیاں نیں، اوہناں دے اتے پاکستان دا ہن کنٹرول۔ دشمن دا بھاری اسلحہ، جیہدے وچ ٹینک، بکتر بند گڈیاں، 247 توپ خانے اوہ شامل نیں، اوہ وی سارا کجھ لوہے دا ڈھیر بن گیا۔ ایہہ ہے اوہ قیمت جو کہ ہر اس شخص نوں چکانی پئے گی جو کہ پاکستان دی سلامتی دی طرف میلی اکھ نال دیکھے گا۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دا حالیہ بیان اک نویں پالیسی دا آئینہ دار ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ہن گل بات دا دور ختم ہو گیا ہے۔ اوہناں نے واضح الفاظ دے وچ افغان طالبان نوں کٹہرے وچ لیا کے کھڑا کیتا ہے۔ سوال بڑا سادہ ہے۔ افغان رجیم جیہڑی ہے نا، اوہدے واسطے بڑا اہم ہے کہ اوہ ایہہ دیکھے کہ جی اوہدے واسطے ٹی ٹی پی تے دہشت گرد اہم نیں یا برادر ملک پاکستان اہم ہے، دہشت گردی یا فیر خطے دا امن، ایہہ اہم ہے اوہدے واسطے۔ افغان طالبان نوں ہن ایہہ فیصلہ کرنا پئے گا کہ اوہ آپدے اقتدار دی بقا چاہندے ہے یا فیر ٹی ٹی پی دی محبت دے وچ اپنے آپ نوں تباہ کرنا چاہندے ہے۔ پاکستان نے تاں دو ٹوک مطالبہ کر دتا ہے کہ بھئی اگر گل بات کرنی ہے تاں پہلے جیہڑے آہ دہشت گرد نیں نا، ایہہ کرو نا ذرا پاکستان دے حوالے۔ آپدے ملک دے وچ موجود دہشت گردی دے جیہڑے مراکز نیں، اوہناں نوں ختم کرو۔ ہماری افغان بہن بھائیوں سے کوئی مسئلہ نہیں۔ ہمیں پتہ ہے کہ وہ مجبور ہیں اس جتھے کے، جو ان خوارجیوں کے سرپرست ہیں، جن کا دین اسلام سے کوئی تعلق نہیں، وہ ان کے ہاتھوں مجبور ہیں۔ So therefore we are targeting them, their hideouts. We are imposing a cost on them. اور اس کی جو کاسٹ، جو اگر افیکٹ آیا ہے کہ میں نے آپ کو بتایا کہ اس وقت وہ جو سا ہے نا، ایک جگہ میں ایک رات نہیں گزارتے۔ ٹھیک ہے۔ خود بھی اور اپنی جو یہ دہشت گرد ہیں، ان کو بھی لے لے کے پھر رہے۔ تو ان کا بھی سکون ہم نے چھین لیا ہے، پاکستانی قوم نے ان کا بھی سکون چھین لیا ہے۔ میں آپ کو فگر دے دیتا ہوں، ٹل now, as of today, اس غضب للحق میں ہم نے ان کے 707 خوارج اور افغان طالبان، وہ ہم ان کے مار چکے ہیں، جہنم واصل کر چکے ہیں۔ پاکستان جیہڑا نا اوہ کسے وی لیت لیل دے وچ جیہڑا نا اوہ کم نہیں لوے گا، کیونکہ کابل دے وچ موجود جیہڑے اسلحے دے ذخیرے نیں اور ڈرون سٹوریج نیں، اوہناں دے اتے حملے محض اک ٹریلر سی۔ ایہہ کارروائی جیہڑی ہے، اوہ اوہناں 53 حملیاں دا جواب سی جو کہ افغان سرزمین دے اتے پاکستانی جیہڑی چوکیاں سی، اوہناں دے اتے کیتے گئے۔ پاکستان جو جنگ لڑدا پیا ہے، اوہ محض صرف اور صرف آپدی بقا دی جنگ نہیں ہیگی، ایہہ پوری دی پوری دنیا دے امن دا اک دفاع وی ہے۔ D G I S P R نے جو انکشافات کیتے نیں، اوہناں نے عالمی طاقتاں دے کن ہی کھڑے کر دتے نیں۔ افغانستان اج عالمی دہشت گردی دا مرکز بن چکیا ہے۔ افغان طالبان نے صومالیہ دے دہشت گرد گروہ الشباب نوں افغان آن دی دعوت دتی ہے۔ اسامہ بن لادن دے بیٹے اور حمزہ بن لادن دے نال اوہناں دے قریبی رابطے نیں۔ ایہہ لوک پوری دنیا دے انتہا پسنداں نوں اک چھت تھلے جمع کردے پئے آ۔ اگر اج پاکستان نے ایہناں دا راستہ نہ روکیا تاں ایہہ جنگ صرف اور صرف پاکستان تک محدود نہیں رہے گی، بلکہ پورے خطے اور مغرب تک پہنچ جاندی ہے۔ پاکستان اس ویلے دنیا دی پہلی دفاعی لائن بنیا ہویا ہے، لیکن دنیا نوں وی تاں ہن کم از کم ہوش دے ناخن لینے چاہیدے آ اور دیکھنا پئے گا کہ افغانستان دے وچ کس طرح دہشت گردی دیاں جیہڑیاں نرسریاں نیں نا، اوہ دوبارہ جوان ہوندیاں پئیاں نیں۔ فتنۃ الخوارج اور اوہناں دے سرپرستاں نے ہمیشہ اسلام دا نام لے کے آپدے جیہڑے ایہہ ناپاک عزائم نیں نا، اوہ اپنے مقاصد واسطے استعمال کیتے نیں۔ آزاد کشمیر دے عوام نے اوہناں دے اس گھنونے چہرے نوں پہچان لیا۔ شہریاں نے واضح کر دتا ہے کہ ایہناں دہشت گرداں دا اسلام اور اسلامی روایات نال کوئی وی تعلق نہیں ہیگا۔ ایہہ لوک مذہب دی غلط تشریح کر کے پسماندہ طبقات دے نوجواناں دا برین واش کردے آ اور اوہناں نوں خودکش حملیاں واسطے استعمال کردے آ۔ حتیٰ کہ D G I S P R دے مطابق ایہہ لوک منشیات دے عادی افراد نوں وی خودکش دھماکیاں واسطے استعمال کردے آ۔ اچھا جناب، کی کوئی سچا مسلمان ایداں کر سکدا ہے؟ ہرگز نہیں۔ ایہہ لوک صرف طاقت دے بھکھے نیں اور آپدے اقتدار واسطے کسے وی حد تک جا سکدے آ۔ کشمیر دی عوام دا پیغام بڑا واضح ہے۔ پاکستان دے دفاع واسطے اسیں آپدی افواج دے نال کھڑے ہاں اور اوہناں دے خوارج دے بیانیے نوں مسترد کردے ہاں۔ اس پوری صورتحال دے وچ بھارت دا کردار وی کسے توں ڈھکیا چھپیا نہیں ہیگا۔ اک پاسے بھارت عالمی سطح دے اتے پرامن ہون دا ڈھونگ رچاندا ہے اور دوجے پاسے افغانستان دی سرزمین دے اتے پاکستان دے خلاف دہشت گردی واسطے سرپرستی وی کردا ہے۔ پاکستان دے خلاف استعمال ہون والے ایہہ جدید ڈرونز اور ٹیکنالوجی افغان طالبان نوں بھارت ہی فراہم کردا ہے۔ ایہہ پوری دنیا نوں پتہ ہے اس چیز دے بارے چ۔ دفتر خارجہ دے ترجمان طاہر اندرابی نے بھارتی منافقت دا پردہ چاک کر دتا ہے۔ بھارت دا ایہہ دوہرا معیار اس وقت وی واضح ہویا جدوں اوہنے فلسطین دے قاتل ملک نوں غیر مشروط اوہدی حمایت کیتی۔ پاکستان دی کامیاب انسداد دہشت گردی پالیسی دے اتے تنقید کرن توں پہلے بھارت نوں آپدے گریبان چ پہلے جھاتی مارنی چاہیدی ہے۔ افغانستان توں پاکستان دے خلاف ہون والی ہر کارروائی دے پچھے کتے نہ کتے، بلکہ میں ایہہ لفظ اپنا واپس لینی ہاں، ناٹ صرف کتے نہ کتے، ہر واری بھارت ہی موجود ہوندا ہے۔ لیکن پاکستان دے کولے ایہناں ساریاں سازشاں دا منہ توڑ جواب موجود ہے۔ منہ تاں خیر ایہدا معرکہ حق چ وی توڑیا۔ پاکستان دی لڑائی جیہڑی ہے، ایہہ میں ہمیشہ اپنے پروگرام دے وچ مینشن کردی ہونی ہاں کہ پاکستان دی لڑائی، ایون کہ پاکستان دی لڑائی بھارت دے نال وی بھارتی عوام نال نہیں ہوندی۔ ایہہ کچھ عناصر ہوندے ہے جیہڑے کہ بدامنی پھیلاندے، ایہہ اوہناں دے خلاف ہوندے ہے۔ اور اسی طرح پاکستان دی لڑائی جیہڑی ہے، اوہ افغانستان دی عوام دے نال نہیں ہے۔ افغان عوام تاں خود جیہڑی ہے، اوہ ایہناں دہشت گرداں دے ہتھوں یرغمال بنی ہوئی ہے اور اوہناں دی زندگی جیہڑی اوہناں نے اجیرن بنائی ہوئی ہے۔ اوہناں دے کولوں اوہناں دے بنیادی حقوق جیہڑے نیں، اوہ وی کھوہے نیں۔ ایسی جابرانہ پالیسی دے خلاف ہن افغانستان دے اندر جیہڑیاں نیں نا، اوہ آوازاں اٹھنا شروع ہو گئیاں نیں۔ اور افغانستان دے شمالی اور مشرقی صوبیاں دے نوجواناں نے نیشنل موبلائزیشن فرنٹ قائم کر لیا۔ ایہہ اس گل دا ثبوت ہے کہ افغان عوام ہن طالبان رجیم دی دہشت گردانہ پالیسیاں دے اتوں تنگ آ چکی ہے۔ اوہ امن چاہندے ہے اور دنیا دے نال قدم نال قدم ملا کے چلنا چاہندے ہے۔ ایہہ اندرونی بغاوت جیہڑی ہے، اوہ اس گل دی علامت ہے کہ ظلم دا نظام زیادہ دیر تک چل نہیں سکدا۔ امریکی نیشنل انٹیلیجنس دی سالانہ تھریٹ رپورٹ نے وی پاکستان دے موقف دی تائید کر دتی ہے۔ رپورٹ دے مطابق پاکستان اور طالبان دے تعلقات انتہائی کشیدہ ہو چکے نیں اور سرحد پار جھڑپاں دے وچ مزید اضافہ ہوندا پیا۔ عالمی دنیا ہن تسلیم کردی پئی ہے کہ پاکستان دے خدشات درست نیں اور خطے دے وچ پائیدار امن جیہڑا نا، اوہ اودوں ہی ممکن ہے جدوں طالبان رجیم پاکستان مخالف شدت پسنداں توں اپنے ناطے توڑ دیوے گی تاں۔ پاکستان نے آپدی کارروائیاں تیز کر کے ثابت کیتا ہے کہ ہن اوہ سرحد پار توں ہون والی کسے وی قسم دی جیہڑی مداخلت ہے نا، ساڈے ہتھ کڑیاں پئی اسیں برداشت نہیں کرنی۔ پاکستان نے اک فیصلہ کن موڑ دے اتے آ کے اپنے آپ نوں کھڑا کر کے ایہہ فیصلہ کر لیا۔ آپریشن غضب للحق نے دشمن دے دلاں دے وچ اک ہیبت طاری کر دتی ہے۔ سو ناظرین، ایہہ 5 دن دا وقفہ اک امتحان ہے افغان رجیم واسطے۔ یا تاں اوہ ہوش دے ناخن لوے، کوئی بیٹھے، کوئی دیر نا اوہ غور و فکر کرے، اور دہشت گرداں دا ساتھ چھڈ دیوے، یا فیر جیہڑی ایہہ اگ اے، ایہدے وچ سڑن واسطے تیار رہوے۔ حالانکہ ایہہ اگ وی ایہنے آپ ہی لائی اے۔ پاکستان دی افواج اور عوام اک بھیج تے نیں۔ اگر کوئی سمجھدا اے کہ پاکستان دی فوج الگ اے اور عوام الگ اے، تے ایہہ تہاڈی بہت وڈی غلط فہمی اے۔ پاکستان دی فوج وی اور عوام وی، ایہہ اک ہی پیج دے اتے نیں۔ اسیں آپدی سرزمین واسطے اوہدے اک اک جیہڑا انچ ہیگا، اوہدی حفاظت کرنا جاندے آں۔ ٹھیک اے، اگر کوئی وی ہن مسلط ہوئی تاں کوئی رعایت نہیں دتی جاوے گی۔ ٹھیک اے، اور دہشت گردی دا خاتمہ ہن پاکستان دا مقدر اے اور فتنۃ الخوارج دا عبرتناک انجام، ٹھیک اے، اوہ وی بڑا ضروری اے۔ سو پاکستان زندہ باد اور پاکستان دی فوج پائندہ باد۔